ٹھیک ہے رومی بھائی بھی بیٹھے ہیں میرے کول پکا یرانہ دی شان نشانی آل آف سعودیہ چدر صاحب کہ دل دے کے دل نہ منگیا کر افسوس خدائی تے لگدا ہے لڑ پونا یار منافسب دکھ سنگت مکائی تے لگدا ہے کام شودہ فخری کھا ویندا ہے من ہار دعائی تے لگدا ہے چدر صاحب ڈر اور کسے دا نہیں لگتا ڈر صرف جدائی تے لگدا ہے بھائی نومان نومی آل مکین فرانس پکا یرانہ بھائی زیشان شانی سے شانی پیرا کے بھی مر گیا جے لجپالی دا پہ سجن کریں دے دھوکے دشمن دے سانگرال سجنہ نو پہ لٹن دے لٹائی ہو جا سجن بازاراں میں سریام عثمان چٹھو کے بھائی رومی برا کہ ضلع منڈی یا زمارے مردان دا ایتھے لوگ اللہ نہیں راندن سجنہ تو جان نیوار چھڑیں دن گل سکتی توڑ دی باندن نہیں ڈرتے قتل شریکاں تو لا سینے دھار کے باندن جیڑے لاندن متھا منڈی آیا نالو جتیاں چھاڑ کے جاندن گوشی بھائی چندر صاحب کسے دی سکھ تو وفا دے وعدے بھی ساری چھوڑے تا مرضی آلیں کسے دی سکھ تو وفا دے وعدے بھی ساری چھوڑے تا مرضی آلیں سکھ دی راہ دے وی دیوار دکھ دی ساری چھوڑے تا مرضی آلیں اسا تے تینوں خدا دے وانگو خدا دی دھرتی تے ہی کو جاتا ہے تو ہی تا غیرہ نہ رل کے گزار چھوڑے تا مرضی آلیں چندر صاحب میں سید نیتا تے جگ جڑیں دے پرکھ لے تو کھلاڑی مینا اے جے بھی دسے آوار کٹی سر دی سوے مداری مینا جے جھوٹ بولا تے شاد تیرا میمونہ ویکھاں دورا کے کچھ دے تا تیری سوئی بازاری مینا چدڑا کہ گھاٹے جال کے سجن تے سنگت دیاں کدی جھکن نگائی نہیں دیتیاں اساں یار بازاری بندیاں نو کدی دل لئی جائی نہیں دیتیاں تو کمڑا ہے تائی کمڑیاں کاربان نائے تے تھیاں منوائی نہیں دیتیاں چٹا کوڑے سجن دے دشمن نو کدی شاد پنائی نہیں دیتیاں کہ عاشقان تے زوال لگدا ہے اے جین تافو محال لگدا ہے اے لاشا پیان زخم کوئی نہیں اے کہہ دی اخدا کمال لگدا ہے چندر صاحب عثمان چندر او یار خدا دا نائے پشموڑ بنائے سیر قدمی دھرنا بندا ہے تینو ایک کے سجن رکیب دے گھر میرا ماتم کرنا بندا ہے ہووے کہم ایمان تا رستم جایا کچے گھڑے ہوتے ترنا بندا ہے ستے کوئی سرکار نو ہوئے کر کے میری ذات دا مرنا بندا ہے رومی بیرا محسن گجر سے تیرا مننا ہر فرمانے میرے دل مجبور دی مرزادہ ہوئے ایک کو تو لکمانے تیرا ساتھ سہارا زندگی دا رکھی اتنا سجن دہانے تیرے نا دے عروف تویز بنا پائی رکھتا گال عثمانے گوشی پیرا بہاران دے ڈاکو چمن لوٹ کے لے گے محبت بھی کھا کے امن لوٹ کے لے گے وفا دے جنازے نو ہی سجنا چاہیا میت نو چھڑ کے کفن لوٹ کے لے گے چندر صاحب تو کس سے نال بولے کوئی تیرے نال بولے اکا میں میری جان پسند نہیں کرے تھے کوشش قبضے دی کوئی رانی خان پسند نہیں جویں سائل کشمیر دے لوکانو ہندوستان پسند نہیں چندرہ انجے جیڑا تیرے نال ہوئے میں دو انسان پسند نہیں گوشی صاحب آخری دوڑا موڑ ساٹھے مہمان بھی آئے ہوئے کہ بھاج کے مگر بے لجیاں دے اسا اپنے پیر سجا لے اللہ پاک سوا کوئی آسرانی بیلی سارے چون ازما لے توبہ ہون سبان دی لوت کو تو میرے اگے ڈھیر کما لے کتا بے شک دا گویا پیر چٹے سی لفت ہوتی اس نو پا لے مہربانی